أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء محبوب کبریاء صدر الاولا شمس الضحا والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت دا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے منو اور توانو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ پچھلے جمعے دے اندر حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انہاں دے فضائل اور مناقب بیان کیتے سی، اور آج دے خطبہ جمعہ دے اندر اسے ہی عنوان نو چلان دی کوشش کراں گا اور انہاں دی شہادت دے متعلق چند باتاں پیش خدمت کراں گا۔ اللہ دے حضور دعا ہے اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، جو کمی اور کوتاہی رہ جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے۔ اللہ رب العزت نے اپنے پیارے کلام دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دے متعلق فرمایا ہے کہ میں اپنے پیغمبر دے جتنے بھی صحابہ کلمہ پڑھنے والے نے انہاں واسطے گناہ نو اور نافرمانی نو میں ناپسند کیتا ہے اور صحابہ تو دور کر دیتا ہے، اور اللہ دے جتنے بھی پیغمبر دے ساتھی اور آپ دے صحابہ اے نافرمانی اور برائی تو نفرت کرتے ہیں اور نیکی نو زیادہ پسند کرتے ہیں، نیکی دی طرف مائل ہوندے نے، نیکی دے اتے بڑھ چڑھ کے اللہ دے پیغمبر دا ساتھ بھی دیندے نے تے نیکی چ حصہ بھی لیندے نے۔ اور ایسے جڑے صحابہ نے انہاں واسطے میں خوشخبری دیتی ہے، فرمایا کہ اولئک هم الراشدون، او لوگ نے جڑے خوش قسمت لوگ نے اور جنت دے حقدار لوگ نے۔ اور اللہ تعالی
انہاں لوگاں واسطے جنت دے دروازے کھولدا ہے جڑا نیکی دے اندر سب تو زیادہ حصہ بھی پاندا ہے اور نیکی نو پسند کردا ہے۔ جڑا بندہ نیکی نو پسند نہیں نہ کردا، ہیلے بہانے کردا، اللہ تعالیٰ کدی بھی وہ واسطے اپنی رحمت دے دروازے نہیں کھول دے۔ اللہ رحمت دے دروازے کھولن تے آئے تو جنوں اسی اپنی نظروں دے اندر سب تو گریا ہوا سمجھنے ہاں، اللہ وہ دے واسطے جنت دے دروازے کھول دے، رحمت دے دروازے کھول دے تے او بندہ جنت دے اندر اور جنت دا حقدار بن جائے۔ نہ کھولن تے آئے بڑے بڑے پیسیاں والے، بڑے بڑے جگیردار، بڑے بڑے مالدار، اللہ انہاں واسطے رحمت دا دروازہ نہ کھولے، وہ ہیلے بہانے کر کے تے لوگاں دے کیڑے کر دی دنیا تو مر جاندے نے، کچھ بھی نہیں لے کے جاندے، دنیا تے بھی پریشان تے آخرت بھی انہاں دی ساری تباہ ہو جاندی ہے۔ جویں خالی ہاتھ دنیا تے آندے نے ایویں خالی ہاتھ دنیا تو ٹر جاندے نے۔ تے کامیاب وہی بندہ ہے کہ جنوں اللہ دنیا تے پسند کرے اور اپنی رحمت دے دروازے کھول دے، وہ بندہ مصطفیٰ دا کلمہ پڑھ کے تے جنت دا حقدار بن جاندہ ہے۔ اس واسطے دعا کریا کرو اللہ میرے تواڈے واسطے بھی اپنی رحمت دے دروازے کھول دے اور مینوں اور توانوں اللہ دے پیغمبر اور او دے صحابہ دا جنت دے اندر اللہ توانوں مینوں گواہ نصیب فرما دے۔ آؤ ذرا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے میرے پیغمبر دے صحابہ، کون صحابہ نے؟ اللہ ذوالجلال فرماندے نے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْإِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ فرماندے نے سونے انہوں اعلان کر دیو، اے لوگ جڑے دنیا دے اتے اے سمجھ لین کہ میں اپنے پیغمبر دے صحابہ نو دنیا اتے بھی کامیاب کیتا تے او آخرت دے اندر بھی کامیاب نے، اے ہوئی کامیابی انہاں واسطے جنت دا سبب بن گئی ہے جڑی دنیا دے انہاں کامیابی حاصل کر لئی ہے۔ اولئک ھم الراشدون، کتے اللہ فرماندے نے اولئک ھم المتقون، کتے اللہ فرماندے نے اولئک ھم الصادقون۔ میرے پیغمبر دے جننے بھی ساتھی نے ساری پرہیزگار تے ڈرن والے نے، اولئک ھم الصادقون۔ فرمایا میرے پیغمبر دے جننے بھی ساتھی نے سارے سچ بولن والے نے، انہاں چو کوئی بھی دھوکا فراڈ نہیں جے کرن والا، کوئی بندہ دغا بازی نہیں کرن والا، بلکہ اپنی جاناں دی پرواہ نہیں کر دیتے، آمینہ دے لال دے جناب جان دی پرواہ کر دے نے۔ میرا پیغمبر اشارہ کر دیتے مر مٹ جاندے نے، اللہ دے نبی گل کر دے نے تے پوری کر کے وکھا دیندے نے۔ تائی تے شاعر بولیا آندا پیروں ننگے تے پیٹوں بھوکے اتنت والے لیے پیروں ننگے تے پیٹوں بھوکے اتنت والے لیے اور نال نبی دے نس دے جامل کارن جنگ شریرا بھوک لگے تے پتر درختاں تے
توڑ شتابی کھان دے جس دم سونے دا چہرہ وندے پھر فاقے یاد نہ رہیندے نمرا مسل والیو میرے پیغمبر دے ساتھی آپ دے صحابہ آپ دے جانسار انہوں مندہ بولن والے دنیا تے بھی ناکام نے آخرت دے اندر بھی ناکام نے حضرت عثمان بن عفان کہہ دیو رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک نبی ایک دن احد دے پہاڑ تے تشریف فرمانے حضرت ابو بکر بھی صدیق نال نے حضرت عمر بھی نے حضرت عثمان بھی نے رضی اللہ تعالی عنہم اجمعین اے تینے صحابہ میرے نبی دے نال انج کھلوتے نے احد پہاڑ جیڑا کمب دے تھوڑا جنہ ہلدا ہے آقا فرماندے نے اشرا پہاڑ دے اتے آقا نے اڈی ماری تے میرے پیغمبر فرماندے نے اس بت احد فَإِنَّ عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ آقا فرماندے نے احد تینوں نہیں ہو پتا تیرے ہوتے ایک تے اللہ دا نبی کھلوتا ہے ایک صدیق کھلوتا ہے دوسرے پاسے دوویں میرے شہید کھلوتے نے حضرت عمر تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہم اجمعین آقا نے اوتھے کھڑے آئی انہاں دی زندگی دے اندر شہادت دی خبر دے دیتی ہے آقا نے شہادت دی خوشخبری سنا دیتی ہے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی اندر تشریف فرمان ہے آقا فرماندے نے میرے صحابیو میرے تو بعد فتنے جڑے نے دنیا دے اندر انج برپا ہو جان گے انج دنیا تے چھا جان گے جنہیں سمندر دیاں چھلاں آوندیاں نے ایک چھل آوندی ہے تے پانی کنارے تے ٹر جاندا ہے اجے او پانی ختم ہوندا نہیں تے دوسری سمندر دی چھل آ جاندی ہے اس طرح کردیاں پانی جڑا کنارے تے لگدا ہی رہندا ہے ایویں جڑے فتنے نے ایک نہیں مکن گے دوسرا پھر آ جائے گا ایک کولو جان چھٹے گی تے تیسرا فتنہ برپا ہو جائے گا تے اج مسجد نبوی دے باہر ایک بندہ لنگدا جا رہا ہے نمرا مسجد والیو چادر لپیٹی ہے تے گزر جاندا ہے آقا فرماندے نے انہاں فتنیاں دے دور دے اندر انہاں فتنیاں دے زمانے دے اندر اے جڑا بندہ جا رہا جے اے بندہ بڑی حق دے ہوئے گا اے بندہ فتنے دے اندر فتنے دے زمانے اندر کدی بھی نہیں ڈولے گا اللہ دے پاک نبی دا ایک صحابی اٹھ پیندا ہے انج ٹردیاں دوڑ لاندا ہے دوڑ لا کے تے انج کول جا کے ویندا ہے منہ تو پردہ پیچھے ہٹایا چادر پیچھے ہٹائی ہے تے نبی دا پروانہ کہندا اللہ دی قسم ہے مینوں عثمان نظر آیا جدی اللہ دے نبی نے بشارت سنائی سی اے فتنے دے زمانے اندر بھی ایمان تو کدی نہیں ڈولے گا بڑی آزمائش آئے گی اللہ اللہ تے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم آقا دے جان تو بعد حضرت صدیق اکبر دا دور آیا سیدنا صدیق اکبر دے دور دے اندر قید سالی مدینے اندر پہ جاندی ہے حضرت عثمان نو پتہ چلدا ہے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ انج اونٹاں دا گلا بھریا ہویا مدینے اندر لے آندے نے مدینے او باری تاجر کھلو کے تے حضرت عثمان دے قافلے دا انتظار کر دے نے آندے نے عثمان اے میرے پیارے عثمان کہن لگا دسو اے مدینے دے او تاجرو کی کہنا چاہندے ہو کہن لگے عثمان مدینے اندر قید سالی ہے تے انج کر
جڑا سامان لے کے آیا نا تو کھان پین واسطے جڑا گلا خرید کے لے آیا سانو دے دے، ساڈے کو ایک گنا زیادہ منافع لے لے جیڑی قیمت تو خریدی ہے۔ تے حضرت عثمان آندے نے اوے مدینے دے او تاجرو مینوں اے دے نالوں بھی زیادہ منافع ملدا ہے، آندے نے چل انج کر 2 گنا زیادہ ساڈے کولوں منافع لے لے تے سانو گلا فروخت کر دے۔ حضرت عثمان کہندے نے کائنات دے او لوگو اوے مدینے دے او تاجرو مینوں اس تو بھی زیادہ منافع ملدا ہے۔ حضرت عثمان آندے نے 4 گنا منافع لے لے، 5 گنا لے لے۔ فرمایا تاجرو مینوں اس تو بھی زیادہ منافع ملدا ہے۔ سارے تاجر حیران نے، آندے نے عثمان کیڑا ایڈا وڈا تاجر ہے جڑا تینوں اس تو بھی زیادہ نفع دیندا ہے، تینوں اس تو بھی زیادہ قیمت گلے دی دیندا ہے۔ حضرت عثمان نے سارے اٹھ مدینے اندر داخل کر دیتے ہیں تے مدینے اندر داخل کر کے تے اعلان کر دیندے نے مدینے والے ہو جڑا بھی مسلمان غریب ہے، جڑا بھی بندہ ماڑا ہے، پاویں کوئی امیر ہے تے پاویں کیڑا بھی ہے، پاویں کوئی جگیردار ہے، عثمان دا اعلان ہے آ اٹھاں دے گلے کھلے جے اینا بوریاں دے منہ کھلے جے، جنہ دل کردہ تے گندم کر دی اندر لے جاؤ، جنہ دل کردہ تے جاؤ لے جاؤ، جنہ دل کردہ جے اپنی بوریاں پر پر کے اپنے کرانو لے جاؤ۔ میں عثمان تواڈے کولو قیمت نہیں لواں گا تے پیسے نہیں لواں گا۔ کہنے لگے عثمان پھر کیڑا بندہ جنہیں تینوں انہیں پیسے دے دیتے ہیں تے میرے عثمان اعلان کر دینے مدینے والے ہو میں تواڈے کولو کچھ نہیں لینا، میں اجر لینا تے میں اپنے رب کولو لینا ہے۔ اور مدینے دے او تاجرو او منافع تسی مینوں نہیں دے سکدے جڑا منافع میرا رب مینوں عطا کر رہا ہے۔ سبحان اللہ۔ فرمایا جڑا منافع میرے رب نے مینوں دیتا مدینے دے او تاجرو اور تسی بھی نہیں مینوں منافع دے سکدے۔ نمرا مسجد والے ہو حالے بھی نہیں جے سمجھے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت تو بعد حضرت فاروق اعظم نے 6 بندیاں دے نام تجویز کر دیتے نے، آکھیا اور میرے شہادت میرے دنیا تو جان تو بعد اچھے بندے جے جنہاں نو تسی اپنا امیر مان لیا جے، جنہاں دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا بھی نام ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت فاروق اعظم جدو دنیا تو رخصت ہو جاندے نے تے لوگاں نے سارے نے آپس دے اندر مشورہ کیتا ہے، ہر بندے دی زبان دی اندروں اے ہوئی نام ہے خلافت ملنی چاہیے حضرت عثمان نو ملنی چاہیے۔ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اے بھی حضرت علی المرتضی کول جاندے نے، حیدر کرار کول جاندے نے، آکھیا حیدر کرار تسی کیڑی بیعت کدی کرنا چاہندے ہو، کدی خلافت تسی مندے ہو؟ حضرت علی فرماندے نے میں بھی خلافت ماننا وا تے حضرت عثمان دی رضی اللہ تعالی عنہ۔ حضرت عثمان اندر کھاتے حضرت علی نال گل کردے نے، آکھیا پیارے علی مینوں پتہ تسی آل نبی اولاد علی ہو، آل نبی او نبی دی آل دے اندر ہو، پر میں مننا وا حق تے تہاڈا ہی ہے، پر علی پیاریا مینوں اے تے دس تینوں میرے نال کوئی اختلاف تے نہیں جے آنا تے خلافت تینوں میں دے دینا۔ حضرت علی المرتضی فرماندے نے نہیں عثمان میں تیری عزت کرنا تیرا احترام کرنا وا، خلافت دا حق بھی تیرا تے میں بھی تینوں اپنا امیر ماننا۔ سب تو پہلے میرے علی نے حضرت عثمان دے ہاتھ تے ہاتھ رکھی ہے، بیعت کیتی تے امیر حضرت عثمان نو اپنا مان لیا، خلیفہ مان لیا ہے۔ پھر دوسرے صحابہ تے رکھ دے میں حضرت عثمان نو خلافت مل جاندی ہے۔ نمرا مسجد والے 2-2.5
2.5 سال خلافت بالکل ٹھیک رہی، کوئی فتنہ نہیں، کوئی کسی قسم دا جناب شور تے برپا کوئی نہیں۔ 30 ہجری ہے تے حضرت عبداللہ بن عامر رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا کہ بصرے شہر دی اندر ایک اجنبی بندہ کسے گھر دے اندر ہے، اور اے اجنبی بندہ اے دا پتہ چلیا، جا کے پتہ کرن گیا پتہ تے کراں کون ہے، تے حضرت عبداللہ بن عامر بصرے شہر دی اس گھر اندر داخل ہو جاندے نے۔ ویکھیا اس بندے نے پوچھیا تو کون ہے؟ کہن لگا میں جی اہل کتاب دے وچوں مطلب یا عیسائی یا میں یہودی ہاں، اپنا تعارف کرواندا ہے یہودی نسل ہے۔ تے حضرت عبداللہ بن عامر آندے نے کی لین واسطے تے بیٹھا ہے؟ آندا میں اسلام قبول کرنا چاہنا وا تے میں بھی تواڈے اندر شامل ہونا چاہنا وا۔ حضرت عبداللہ بن عامر آندے نے مینوں تیری شکل صحیح طرح نظر نہیں آوندی، مینوں نہیں لگدا تو اسلام قبول کرے تے کوئی بات دے اندر کوئی ایسا فتنہ برپا کرے سانو تیرے تے جناب کوئی ایڈی توقع کوئی نہیں کہ جناب تو اسلام قبول کرن تو عمل نہ رہے۔ انہاں نے جناب کی کیتا ہے، انہاں نے فوراً ہی ادھروں بصرے چوں کر دیتا ہے، اے حجاز دے ملک اندر ٹر جاندا ہے، اوتھوں بھی کر دیتا جاندا ہے، پھر جناب اینو کوفے دے اندر جاندا ہے، اوتھوں بھی کر دیتا جاندا ہے، ملک شام دے اندر چلا جاندا ہے، اوتھوں بھی کر دیتا ہے، اے پہنچدا مصر دے اندر ٹر جاندا۔ نمرا مسجد والیو میرے ول ویکھیا جے، میں تانوں دسنا چاہنا وا اے عبداللہ بن سبا ابن سودا، عبداللہ بن سبا یہودی ہے، اے جناب ٹردا مصر دے اندر پہنچ گیا۔ جدوں مصر دے اندر پہنچیا نا اوتھے ہن اینے دوسرے نال گل کیتی میں بھی کلمہ پڑھنا چاہنا، اینے کلمہ پڑھ لیا۔ کلمہ پڑھن تو بعد اینے جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے خلاف اینے تحریک چلانی شروع کر دیتی ہے، پراپے گنڈا کرنا شروع کر دیتا ہے۔ آندا کائنات دے لوگو اے پہلا بے ایمان ہے جن نے مصر شہر دے اندر حضرت علی المرتضیٰ نو یا علی مدد کہہ کے اور حضرت علی نو اپنا خدا منیا اور مور یا علی مدد کا نعرہ مصر شہر دے اندر انہیں لگایا، اور حیوات الحیام دے اندر موجود ہے، اور حیات صحابہ کے درخشاں پہلو اس کتاب دے اندر بھی موجود ہے، حکمران صحابہ کتاب ہے، مولانا محمود غزنفر حافظ اللہ دی کتاب وہ دے اندر بھی موجود ہے کہ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے اپنی خلافت دے اندر اس بندے نو زندہ جلا دیتا سی کہ اس بے ایمان نے مینوں رب دا شریک ٹھہرا دیتا ہے۔ تے اینے سب تو پہلے نعرہ مارے تے کہنے لگا لوگو او مصر دے رہن والے ہو کہ سب تو زیادہ خلافت دے حقدار اے نبی دی اولاد ہے، اینے جناب خلافت اے حق مار کے تے اوتے بہ گیا تے اپنے آپ کو خلیفہ کہندا پیا، سب تو پہلے زہر نے اگلیا۔ پھر کہنے لگا او لوگو عثمان تے عثمان جنہیں اپنے آنو تے عہدے دے دیتے نے تے نبی دے یار جڑے کلمہ پڑھن والے نے انہوں نے تھلے لا دیتا ہے۔ لوگوں انہیں دوسرا براپے گنڈائے کیتا لوگوں دے دلوں دے اندر نفرت حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی پا دیتی ہے۔ تیسرا کہنے لگا او لوگوں حضرت عثمان سب تو پہلے تراز ہے کہ حضرت عثمان بدر دی جنگ اندر شریک نہیں ہویا، ایڈا ہی سچا ہوندا تے بدر دی جنگ دے اندر شریک ہو جاندا، ایڈا ہی نبی دا لاڈلا ہوندا تے جنگ دے اندر شریک ہوندا۔ تیسرا دوسرا کہنے لگا او لوگو احد دے میدان دے اندر بھی عثمان نہیں سی، عثمان نس گیا سی، ایڈا ہی نبی دا عاشق ہوندا تے احد دے میدان اندر کیوں نسدا؟ تے تیسرا انہیں اعتراض کر دیتا لوگوں بیت رضوان حدیبیہ دے مقام اتے جدو میرا پیغمبر بیعت لے رہا سی ادو بھی عثمان کوئی نہیں سی۔ لوکاں نے آکھیا گل تے ٹھیک ہے، لوکی دے پراپے گنڈے اندر آ جاندے نے، تحریک چل پیندی ہے، انہیں بغاوت دا اعلان کر دیتا ہے، علم بلند کر دیندا آندا عثمان نو اسی اپنا خلیفہ نہیں جے مندے، عثمان نو اسی اپنا امیر نہیں جے مندے،
اللہ اللہ یہ تحریک چلتی چلتی لوگوں تک بھی گل پہنچی، مدینے اندر بھی یہ شر پسند لوگ داخل ہو جاندے نے، اور جڑے جڑے مانئی نے زکات دے جنہاں میرے صدیق نے جنگ کیتی، جڑے زکات دے منکر نے وہ بھی یہ تحریک اندر شامل ہو گئے، اور بھی جڑے مخالف نے وہ بھی حضرت عثمان دے خلاف ہو جاندے نے تے اس یہودی دی تحریک اندر شامل ہو جاندے نے۔ گل چلدی چلدی حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالی نو انہاں تک پہنچی۔ حج دے موقع تے نا حضرت عبداللہ بن عمر حج کر رہے ہیں، ایک بندہ مصر دے وچوں آیا تے قریشیاں دے کچھ گروپ بیٹھا تے اس گروپ دے اندر آ کے اے مصری کہن لگا آندا تواڈے وچوں بزرگ بندہ کون ہے، تواڈے وچوں شیخ کون ہے، وڈی عمر دا بندہ کون ہے؟ سارے حضرت عبداللہ بن عمر دی طرف اشارہ کردے نے، آکھیا ساڈا امیر، ساڈا بزرگ، ساڈا وڈیرا آئیے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے کول لے جاندا ہے، سارے مجمع اندر کہندا ہے آندا او عبداللہ تینوں پتہ ہے نا آ جڑا حضرت عثمان سی او تے بدر دے جنگ اندر بھی شریک نہیں سی ہویا، تے کہن لگے ہاں بالکل نہیں سی داخل ہویا، کہن لگا ہاں احد دے میدان اندر بھی نہیں سی، اتھوں بھی دوڑ گیا سی۔ حضرت عبداللہ بن عمر کہن لگے ہاں تیری گل میں مننا وا، آکھیا اور بیت رضوان اندر بھی داخل نہیں سی ہویا۔ حضرت عبداللہ بن عمر آندے آہو نہیں سی ہویا، تو دس کی کہنا چاہنا ہے؟ آندا اللہ اکبر میری گلاں پوریاں ہو گئیاں نے۔ حضرت عبداللہ بن عمر کہنے لگے بیعت تھلے ایڈا سانو متنفر کرنے والا اور تو سوال کیتے نے جواب ہی لے کے جائی، کہنے لگا تو رب دا قرآن نہیں پڑھیا، سورہ توبہ سورہ الانفال ہے، اللہ نے احد دے میدان دے اندر جڑے جڑے صحابہ درہ چھڈ کے تے واپس ٹر گئے سن، او دی وجہ اے بنی سی کہ افواہاں پھیل گئیاں سی کہ اللہ دے پاک نبی شہید ہو گئے نے۔ صحابہ کہن لگے جدو نبی دنیا تو ٹر گیا سی دنیا تے کی لینا ہے، اپنے ہوش ہی کھو بیندے نے تے اے جناب انہاں درہ چھڈیا تے ٹر گئے، تے جدو جنگ ختم ہوئی پتہ چلیا نبی پاک دے زندہ میں، تے اللہ نے فرمایا محبوبہ پریشان نہیں ہونا، جنہ جنہ نے او درہ چھڑ دیتا سی پھر بھی تیرا کلمہ پڑھنے والے میں رب کہہ رہا ہوں اف اللہ عنہم، میں حضرت عثمان سمیت جننے بھی صحابہ نے سبنا نو اپنی رحمت دے نال ہی معاف کر چھڈیا ہے، اور میں اپنی رحمت نہ معاف کر دیتا ہے۔ جدو حضرت عبداللہ بن عمر آدھر جدو رب نے معاف کیتا تو کون اعتراض کرنے والا؟ جدو میرا رب قرآن اندر کہہ رہے کہ انہوں نے میں معاف کر دیتا ہے، اللہ دوسرا سوال تو کیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر آندے نے دوسرا تیرا سوال ہے کہ بدر دی لڑائی دی اندر حضرت عثمان شریک نہیں ہوئے، فرمایا میرے نبی نے آپ ہی تے آکھیا سی عثمان میری بیٹی رقیہ دی اعتماد داری کر، گھر دی اندر رہ، رب کر بیٹھی ہے تینوں بدریاں دے برابر اللہ ثواب عطا فرما دے گا، اجر دے گا۔ اے اندر عثمان دی عزت احترام ہے، تو کیویں اعتراض کرنا جدوں میرا نبی گھر دے اندر حضرت عثمان نو چھڈ کے جا رہا ہے رضی اللہ تعالی عنہ۔ تیسرا کہن لگے تو بیت رضوان دی گل کرنا، حدیبیہ دے مقام تے عثمان نہیں سن موجود، پر میری کان کھول کے گل سن لے اور لوگوں گل سن لو کہ اللہ ذوالجلال دے پیغمبر نو اس وقت مکے چوں سب تو معزز تے بہترین بندہ عثمان تو علاوہ نظر نہیں سی آیا۔ اللہ دے پاک نبی نے حضرت عثمان نو اپنا سفیر بنا کے مکے بھیجیا سی،
تے دے اندر عثمان دا کی گناہ ہے؟ بھیجن والا میرا محبوب ہے، سفیر بنانے والا میرا محبوب ہے، تو کون اعتراض کرنے والا ہے؟ حضرت عبداللہ بن عمر نے جدو تین گلاں دا جواب دیتا دی زبان بند ہو جاندی ہے تے نال ہی حضرت عبداللہ بن عمر نے تمکی لا دیتی، فرمایا مینوں نظر نہ ہی نکل جا بیت اللہ دے وچوں اے جدیاں پتیاں ہور کسے نو پڑھاویں، میرے چاچے دے بارے جے گل کیتی میں تینوں قتل کر دیاں گا۔ حضرت عبداللہ بن عمر نے انہوں بیت اللہ دی اندروں ہی کٹ دیتا ہے جنہیں میرے عثمان دے اعتراض اٹھائے سن۔ لوگو اج تواڈے کولوں بھی کوئی سوال کرے میرے عثمان دے بارے ایہی جواب میں جڑے قرآن تے حدیث دے اندر موجود نے۔ اللہ اللہ کون پیارے عثمان نے رضی اللہ تعالی عنہ۔ لوگوں اے طریق چلدی چلدی مدینے دی اندر داخل ہو جاندے میں، سبائی پلوائی داخل ہو گیا میں تے افواہاں پھیلا رہا میں۔ لو جی عثمان اپنے انو دے دیندا تے دوجیاں دا خیال ہی کوئی نہیں کردا، دوسریاں دے نال اینو پیار ہی کوئی نہیں۔ نمرا مسجد والیو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ منبر تے کھلوتے میں ادھر انہاں دے جڑے شر پسند سبائی بلوائی انج مسجد دے اندر داخل ہو جاندے نے۔ اللہ اللہ حضرت عثمان نو کہن لگے اوے تو اپنے نو دے دینا تے دوسرے دا خیال ہی کوئی نہیں تے حضرت عثمان آندے نے او سبائیو بلوائیو تسی مینوں آندے جے اپنے نو دے دیندا تے دوجیاں دا خیال ہی کوئی نہیں کردا۔ اوے تسی تے کوفے دے اندر بصرے دے اندر ایران دے اندر جننے نے گورنر مقرر کیتے نے انہاں ساریاں دی مخالفت ہی تساں کیتی ہے، انہاں ساریاں نو عہدیاں تو مسئول کروان والے تسی ہو تے میرے تے اعتراض کر دے ہو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا ہے تے ادھروں بے ایمان کھلو جاندا ہے، ایک ادھروں کھلوتا ہے ایک ادھروں کھلوتا ہے، دوروں پتھر میرے عثمان نو مار دینے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عثمان دے سر پاک اندر جدو پتھر لگ تے خون دے فوارے چھوٹ پیندے نے۔ ایک سبائی بلوائی اٹھیا خارجی اٹھیا اج میرے عثمان دے ہتھوں آسا کھو کے تے آسا توڑ دیندا او آسا چڑے آسے نو پھڑ کے میرے پیغمبر جمعہ پڑھاندے رہنے، حضرت ابوبکر صدیق پڑھاندے رہنے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی پڑھاندے رہنے، او سوٹا بھی توڑ دیندے نے تے تیسرا چوتھا بے ایمان اٹھیا میرے عثمان نو تکا مار دے منبر تو تھلے سٹ دیندا ہے۔ مسجد نبوی دے تقدس نو پامال کیتا جاندا ہے۔ اے دہشت گرد مسجد دے اندر نے تے میرے عثمان خطیب نو ایسرا منبر تو تکا مار کے تھلے سٹ دینے، میرے عثمان تے پتھر مارے، حضرت عثمان زخمی ہو جاندے نے رضی اللہ تعالی عنہ، بے ہوش ہو جاندے نے۔ حضرت عثمان نو اٹھایا جاندا تے گھر دے اندر لے جاندے نے۔ میرے عثمان نو اللہ دے پاک نبی فرماندے نے عثمان تیری خلافت دے اندر کچھ لوگ تیرے جسم تو لباس اتارنا چاہیں گے، تینوں حکومت تو تلے سٹنا چاہیں گے، پر عثمان پیاریا خلافت بھی نہیں چھڈنی تے لباس بھی نہیں اتارنا، تو حق تے ہوئے گا۔ حضرت عثمان نو کر دے اندر لے جایا جاندا ہے۔ نمرا مسجد والیو ایتھے تے طوفان بدتمیزی برپا ہو گیا ہے۔ حضرت عثمان گھر دے اندر نے سبائی بلوائی کہندے نے دروازہ بند کر دیو، عثمان باہر نہیں چ نکل سکدا، میرے عثمان نو باہر نکلنا انہاں نے داخلے تے پابندی لا دتی ہے، عثمان باہر نہیں نکل سکدا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں نو ہوش آ جاندا ہے اپنے بالکل چھت دے مقام تے چڑھ جاندے نے، آکھیا اس بھائیو بلوائیو میرا گناہ کی ہے، میرا قصور کی ہے، میں آکھیا کی ہے، میں کوئی مدینے اندر کوئی ایسی بات نہیں کیتی جدے نال مسلماناں دا دل دکھ جائے، کہن لگے اوے تو سچ ہے لیکن اسی تیری
خلافت نہیں مانتے، اسی تینوں اپنا امیر نہیں مانتے، اسی تیری خلافت نہیں مانتے۔ حضرت عثمان آندے نے اوے لوگو او سبائیو تے بلوائیو، میں تے مدینے دے اندر رہ کے کسے بندے دا نہ حق خون بھی نہیں بہایا، پھر بھی تسی میرے جانی دشمن بن گیا جے۔ حضرت عثمان آندے نے او سبائیو بلوائیو، مسجد نبوی دی جگہ تھوڑی پہ گئی میں لے کے دیتی، مسجد بھی کھلی کیتی ہے، کہنے لگے گل ٹھیک کرنا پر اسی تینوں اپنا امیر نہیں مانتے۔ پھر حضرت عثمان آندے نے سبائیو بلوائیو سارا مدینہ گواہ، میں تے میٹھے خون دا پانی خرید کے مسلماناں واسطے وقف کیتا ہے، اے بھی تسی میری محنتاں نہیں ویندے۔ کہنے لگے تیریاں گلاں ساری سچیاں میں۔ حضرت عثمان کہنے لگے سبائیو بلوائیو پورا مدینہ گواہ جے کہ قید سالیاں پہ گئیاں، میں گلاں فری تقسیم کر دیتا ہے، اے پھر تسی میری محنتاں نو کیوں نہیں ویندے؟ پھر حضرت عثمان نو آندے نے ساری تیری گلاں ٹھیک نے پر تیری خلافت اسی نہیں مانتے، اور لڑائیاں تے انہاں نے پائیاں جڑیاں اج تک پہ رہیاں میں، گلاں انہاں کیتیاں تے فتنہ امتی اندر پہ گیا ہے۔ نمرا مسجد والیو میرے عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دا پانی بھی بند کر دیتا جاندا ہے۔ ایک دن پانی بند ہویا، 2 دن ہویا، 3 دن، چل دیا 40 دن گزر جاندے نے، میرے عثمان دا پانی بند ہو گیا ہے۔ کہنے لگے عثمان تیرے تک پانی بھی نہیں پہنچ سکتا۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو صبح سحری دے ٹائم روزہ رکھ دے نے تے شام نو پانی پیتی آئی بغیر افطار کر لیندے نے، پانی دا کٹ میرے عثمان تک نہیں جے پہنچدا۔ امام حسن تے حسین حضرت علی فرماندے نے جاؤ میرے او پترو اپنے چاچے نو جا کے تے پانی پیا کے آؤ۔ انج مشکیزے جب پانی پا کے لے کے جا رہے ہیں، اے دوروں ہی نیزے مار کے تے تلوارا مار کے پانی اتھے زمین تے سٹ دیندے نے۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 40 دن گزر گئے نے، آخری دن تے اٹھ کے آندے نے اور سبائیو بلوائیو اور مسلمان بندے نو قتل کرنا جائز نہیں، اسلام اندر منع ہے۔ ہاں 3 طریقے ایسے نے جنہ 3 طریقیاں دی وجہ تو بندہ اس بندے نو قتل کر سکتا ہے۔ سب تو پہلے وہ بندہ جن اسلام قبول کیتا پھر مرتد ہو گیا، اسلام دی طرف اجازت انہوں قتل کر دیو۔ دوسرا بندہ جڑا شادی تو باز نہ کردا ہے انہوں رجم کر دیو۔ تے حضرت عثمان آندے نے تیسرا وہ بندہ جنہیں کسے نو نہ حق قتل کیتا ہے تے انہوں تسی جناب انہوں قتل کر دیو۔ حضرت عثمان آندے نے اوے سبائیو بلوائیو دور جاہلیت دے اندر تو لے کے اسلام قبول کرن تک میں کسے نو اج تک نہ حق قتل نہیں کیتا، میں زنا نہیں کیتا، میں یہو جے گناہ ول گیا ہی کوئی نہیں، تے میں کبھی کہ اسلام نو چھڈ کے کفر دی طرف جانا کبھی گوارا کوئی نہیں کیتا، میرے اندر تے گناہ ہی کوئی نہیں، پھر تسی مینوں کیوں قتل کرنا چاہندے جے؟ تے حضرت عثمان نو کہندے نے عثمان اج اساں تینوں نہیں او چھڈنا، اج تینوں اساں قتل کر دینا تے شہید کر دینا۔ اللہ اللہ تے میرے پیارے عثمان کہہ دیو رضی اللہ تعالی کر دی اندر تشریف فرمانے، قرآن سامنے میں تے قرآن دے پہلے سپارے دیاں آیتاں پڑھ رہے ہیں تے پہلے سپارے دیاں آیتاں پڑھ دینے، سورہ البقرہ پڑھ دینے پہ ادھر جمعہ دا دینے تے حضرت عثمان اپنی بیوی نائلہ نو فرمان دینے اے میری بیوی نائلہ
इंज करो ना चिट्टा लिबास मैनू दे दियो, मैं सुन्नत नबी दी पूरी कर लवा। हजरत उस्मान आंदे ने राती ख्वाब दे अंदर मैनू मुस्तफा दी ज़ियारत होई है रज़ी अल्लाह तआला नो। फरमाते ने मैनू ख्वाब दे अंदर नबी पाक भी मिले ने, हजरत अबू बकर भी मिले ने, मेरा फारूक भी मिले ते घोड़ियां ते बैठ के ते जांदे ने। आंदे ने उस्मान अज शाम नू रोजा मैं मुहम्मद को इफ्तार कर लई, अज शाम नू रोजा मैं मुहम्मद तेरा इंतजार कर रहा वा। मेरे पैगंबर हाथ पे लाए ने ते मैनू नायला बुला रहे ने। हजरत उस्मान रजी अल्लाह तआला नु फरमांदे ने मैनू ख्वाब दे अंदर मेरे नबी दी ज़ियारत हुई है। अल्लाह अल्लाह। हजरत उस्मान रजी अल्लाह तआला नु मेरे प्यारे उस्मान फरमांदे ने अज मैं शाम रोजा आमिना दे लाल दे कोल जाके हौज़े कौसर दा ठंडा पानी पीवांगा ते नाले मैं रोजा इफ्तार करांगा। मेरे पैगंबर फरमांदे ने उस्मान रोजे रख रख के तक गया, 40 दिन हो गए, खाता भी कुछ नहीं हो ते पीता भी कुछ नहीं हो। अज मैं मुहम्मद तेनू अपने हाथ नाल जन्नत दे विचों रोटी भी खवावांगा ते पानी भी पियावांगा। उस्मान फरमांदे ने नायला अज मैं रोजा अपने नबी को इफ्तार करना है रजी अल्लाह तआला अन्हु। मेरे प्यारे उस्मान इंज पहला सुपारा खोल देने ते पढ़ देने बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रैब फीहि हुदल लिल मुत्तकीन अल्लज़ीना युमिनूना बिल गैब व युकीमूना सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। ऐता पढ़ते पढ़ते ते इन्ना ऐता ते आउंदे ने। इधर सपाही एक चढ़िया, दूसरा खारजी चढ़िया, तीसरा उत्ते चढ़दा ते छाल मारदा ते अंदर दाखिल हो जाते ने। ते मेरे उस्मान कुरान पढ़ रहे ने, एक बेईमान दूर उठिया, इन्हें जोर दी नेदा मेरे उस्मान दे मथे ते मारिया ते खून दा फुहारा छुटदा ते कुरान ते डिगदा है। लोगों क़यामत दा दिन होना, किसे दी गवाही ओहद दा पहाड़ देवेगा, किसे दी गवाही ओहद दा बदर दा मैदान देवेगा, किसे दियां गवाहियां मदीने दे बाजार देंगे, किसे दियां गवाहियां कोई वली देवेगा, किसे दियां गवाहियां कोई नबी देवेगा, किसे दी गवाही शहीद देवेगा। सदके जावा मैं अपने उस्मान तो क़यामत दे दिन गवाही देवेगा ते रब दा सच्चा कुरान देवेगा। रब दा सच्चा कुरान मेरे उस्मान दी गवाही देगा। इंज पहला ने निदा मारिया, मेरे उस्मान दे खून दे फवारे कुरान ते डिगदे ने ते इन्हां ऐतां ते आउंदे ने फ इन्ना आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फक़द इहतदौ फ इन तवल्लौ फ इन्नमा हुम फी शिकाकिन निमरा मस्जिद वाले इन्हां लफ्ज़ां ते मेरे उस्मान जदों आउंदे ने, तीसरा सबाई बलवाई खारजी दहशतगर्द मेरे उस्मान नूं ऐसरा थल्ले सुट के ते सीने उत्ते चढ़ जांदा ते नेदा मारदा, खून दे फवारे कुरान ते डिगदे ने। अल्लाह अल्लाह। ते इस वास्ते शायर ने बड़ा प्यारा तर्जमा कीता, आंदा मेरा उस्मान 40 दिनां दा प्यासा
اتنا مظلوم کائنات دے اندر کوئی نہیں. حضرت عثمان دیاں پھر بھی وفاواں نے, حضرت عثمان دیاں پھر بھی وفاواں نے. فرماندے نے جس دا حیا کریں دے فلکان دے نوری سارے, جس دا حیا کریں دے فلکان دے نوری سارے. پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے, پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے. کیوں نہ حیا کرے پھر, کیوں نہ حیا کرے پھر سرتاج انبیاء دا رتبہ خدا ودایا. عثمان با حیا دا رتبہ خدا ودایا. سرتاج انبیاء دا محبوب جے نہ ہو میں نا طواف کر سا, محبوب نال جیسا محبوب نال مرسا. عاشق دے دل نے کیتا اے عشق مصطفیٰ دا, عاشق دے دل نے کیتا اے عشق مصطفیٰ دا. رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا, رتبہ خدا ودایا اے سخیاں دے بادشاہ دا. 40 دناں دا پیاسا معصوم ہور کوئی نہ, عثمان تیرے جیسا مظلوم ہور کوئی نہ. ملیا نہ کٹ بھی پانی اے ظلم انتہا دا, رتبہ خدا ودایا عثمان با حیا دا. اور پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن, پانی نہ دے کوئی پہرے لگائے گئے سن. اٹھیا جدو جنازہ پتھر برسائے گئے سن. اور کیتا شہید جنان اے ٹولا ابن سبادا, کیتا شہید جنان اے ٹولا ابن سبادا. رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا, رتبہ خدا ودایا عثمان با حیا دا. کردار تلاوت حرکت با وزادا فسیکفیکہم اللہ بستر تے جا کے لیٹے. رتبہ خدا ودایا عثمان با حیا دا. کون؟ حضرت عثمان غنی قائد رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ. تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہوں جدو شہید کیتا جاندہ تے 2 دن تک لاش ہوندی پئی رہی ہے. تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے جنازے اندر صرف 17 بندے نے جنہاں رات دے اندھیرے دے اندر جا کے بقی قبرستان دے کول جا کے ایشرا درخت او دے تھلے بالکل ہی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنازہ پڑھا کے ان دی دفن کر دیتا جاندہ ہے. پھر قبر دا بھی نشان مٹا دیتا جاندہ ہے. کتے حضرت عثمان دی قبر دی بے حرمتی سبائی بلوائی اے جڑے دہشت گرد جڑے خارجی نے میرے عثمان دی قبر تے جا کے کتے بے حرمتی نہ کر دے. تے حضرت عثمان دنیا تو رخصت ہو جاندے نے. کائنات دے او لوگوں میں دسنا چاہنا وا فتنہ پان والے کچھ ہور لوگ
سن جنہاں نے امت نو آپس لڑایا، ہور لوگ سن، لیکن لڑائیاں تے جدائیاں امت دے اندروں پا گیا میں، اس واسطے آپس اندر لڑن دی ضرورت کوئی نہیں۔ حضرت عثمان دا اختلاف کسی نال نہیں سی تے نبی دی یاد دا بھی کسی صحابہ نال کوئی اختلاف نہیں سی، اختلاف تے اج دنیا دے پا گیا میں تے اس واسطے او تے کوئی گل کر گیا نے لوگوں جویں اسی زندگی بسر کیتی ہے نبی دی اطاعت کر کے، جویں اسی قرآن تے عمل کیتا ہے ایویں تسی کریا جے تے تانوں وی اوہی اجر ملے گا جو رب دا قرآن اعلان کردا ہے۔ اللہ فرماندے نے وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ اللہ منو توانو مصطفیٰ دی سیرت عمل کرن دی توفیق نصیب فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔